سبح للہ ما فی السماوات و ما فی الارض وهو العزیز الحکیم اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم صدق اللہ مولانا العظیم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ سب مل کے محبت اور شوق نال اپنے آقا و مولا دی بارگاہ وچ درود و سلام دا نذرانہ پیش کرو۔ بشری قبا سے سج کے پر نور آ گیا ہے، بشری قبا سے سج کے پر نور آ گیا ہے، طلوع سحر کا جلوہ شب کو مٹا گیا ہے۔ یوم میلاد عربی لاریب عید اکبر، آمد سے جن کی باطل سر کو جھکا گیا ہے۔ کونین کی ہے رحمت عمران شاہ عربی، کونین کی ہے رحمت عمران شاہ عربی، آمد ہے رحمتوں کی موسم وہ آ گیا، آمد ہے رحمتوں کی موسم وہ آ گیا ہے۔ چند چڑھ سی تے نالے لے جاسی، تیرا ذکر آقا ہوندہ صدا ایسی۔ ہر لوک اندر ہر ٹھوک اندر یا محمد دا ورد بقا رہسی، لا زوال تے لا محدود چرچا عربی ماہی دا جا بجا رہسی، ورفا نہ رب عمران دسیا عرش فرش تے صلی علی رہسی۔ میرے عزیز سنگیوں، دوستوں، پیر بھائیوں، مالک کائنات اپنے پیارے حبیب دا صدقہ ہمیشہ اپنا اور اپنے محبوب دا اور محبوب دے پیاریاں دا پیار سلامت رکھے۔ اج دی رات میرے دوستوں عظیم ترین رات ہے، ڈھیر سارے حوالیاں نال سب تو بڑا حوالہ وجہ تخلیق کائنات دا حوالہ، جنہ دے صدقے اللہ کریم ساری کائنات نو تخلیق کیتا ہے۔ اج دی شب انہاں دی آمد دی زہری آمد دی شب ہے، زہری تشریف آوری دی رات اج دی رات ہے، اور مالک کائنات دا لکھ احسان ہے کہ وہ ساڈے نصیباں وچ رکھی۔ پھر میرے آقا و مولا حضور سیدن ولی دے پیر و مرشد سید مردان علی شاہ دے پیر و مرشد سلطان العارفین بادشاہ دو جہاں سیدنا مخدوم علاء الدین علی احمد صابر کلیری دا عرس مبارک اج دی رات پورے عروج اتے 3 دفعہ حاضری نصیب ہوئی۔ چھوٹی روشنی دا ختم صابر پاک دا ہوندا وے، بڑی روشنی دا ختم انہاں دے نانا جان نبی کریم صلی اللہ علیہ وسلم۔ آج 12ویں آلے دی یہ رات ہے، جنہ دے صدقے اللہ کریم سن دن بھی عطا کیتے تے راتاں بھی عطا کیتے۔ وہ دن بھی خوبصورت، وہ رات خوبصورت، تیرے ذکر و فکر والے اوقات خوبصورت۔ آؤ لگائیں تکیہ پھر جا کے اس گلی میں، ہو جائے آج شاید ملاقات خوبصورت۔ دوستوں، جیڑا کلام الہی میں دوڑے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، سورت آل عمران دی آیت نمبر 164 دا حصہ ہے۔ میں ویسے 2 کتاباں خطبات صابریہ دے نام تے لکھیاں، جلد اول اور جلد دوم۔
اس علاوہ حدیث پاک اتنے بھی کتاباں لکھیاں کچھ اسے وچوں ہی میں عرض بھی کرن لگا تواڈے سامنے ذرا توجہ کرسو توجہ نال سنسو انشاءاللہ لطف ہو سی مزہ ہو سی اے راتاں تے اے باتاں تے ملاقاتاں کدی کدی ہونی ہیں انہاں چوں فائدہ حاصل کر لینا چاہیے نفع حاصل کر لینا چاہیے ابو لا بار کہیں گواڈ بھی رہندے تے کچھ حاصل نہیں ہوتا کہیں دور ہوندے حضرت بلال آل تے ویسے کرنی آ وہ سارا کچھ لے جاندے میں چند گلاں کرن لگ ساں اج دی رات وچ یہ مختصراً ان ہستیاں دا ذکر کرنا ہے یاد منانی ہے یہ یاد منانی ہی دراصل عبادت قرآن پاک بھی کئی مقامات اتے ذکر کردہ ہے اللہ تعالیٰ یہ ذکر کر دیں سابقہ انبیاء دا کدی فرماندن وذکر فی الکتاب ابراہیم میری کتاب میں میرے ابراہیم کو یاد کر ان کا ذکر کر کدی فرماندن وذکر فی الکتاب اسماعیل میری کتاب میں میرے اسماعیل کو یاد کر کدی فرمایا جاندہ وذکر فی الکتاب ادریس میری کتاب میں میرے ادریس کو یاد کر کدی اپنی ولیہ دا ذکر کردے آیا فرمایا جاندہ وذکر فی الکتاب مریم میری کتاب میں میری ولیہ مریم کو یاد کر آج یاد بھی نبی دی منانی ہے صابر پاک دی بھی منانی ہے تے سیدن ولی دی والدہ ولیہ دے بوئے اتے بے سپیکر والا کھچکدا پیا شودا تے تھانوں بھی کھچکاندا پیا ہے میں بھی کھچکاندا پیا میں رومی صاحب دی گل ڈاڈی یاد آئی کھڑی میں پہلے بات وہ دعا سنا لواں مولانا روم فرماندے کہ ایک بندے دا گواڈی بیمار ہو تو اس سوچیا کہ میں جا کے پوچھاں پھر خیال ہے اس میرا گواڈی تے دورا ہے میں انہوں پوچھنا کہ میں اس میری سننی کہ تے آپ بھی دیکھے اس وقت میں بھی بالکل میں بھی کوئی نہ سندا آج میں جاندہ ہاں اس کو میں حال حوال کے پوچھنا ہوں کہ دسی میں اس کے جواب دے ساں بیمار بندہ تو اور مٹھا بولدا ہے نیما بولدا میں نے تو سمجھ ہی نہیں آنی اس کے آکھیا خیر اس سوچیا بجاندہ تیاں 3 سوال اس اپنے آپ جوڑے اندازہ اس لایا 3 سوالان دا تو جانے پوچھساں بھائی تیرا حال کے ہے تو مریض عموماً آکھ چھڑ دیں جی ہون وال گل ہے اللہ دا کرم تو میں آکھساں شکر الحمدللہ دوجا سوال یہ پوچھساں بھائی دوائی کے دے کول لیندا پیا اس جیڑے طبیب دا بھی نام لیا میں آکھساں جی وہ بڑا اجل طبیب ہے وہ نال شفا ہو جائے یہ اس سوال سوچ کے تے گھروں ٹر پیا کہ خوراک بھی نال اس ایک سوال یہ سوچیا اب خوراک پوچھساں کیڑی لیندا پیا جیڑی بھی آکھی فلانی خوراک پہ لیندا آکھساں بڑی اچھی خوراک خیر جس ویلے انہوں ڈورا اپنے آوے مریض اپنے گواڈی کو پوچھن واسطے اتفاق ایک مریض نو شدید تکلیف آئی شدید تکلیف وچ مبتلا ہے سپیکر آ تے ڈورے جا کے اپنے منصوبے دے مطابق جیڑا اس پروگرام بنایا او دے مطابق اس جانی سوال کیتا بھائی کے حال ہے ڈورے انہوں دان پتہ نیما سن دیں تو اچھا بول دیں چنگا اچھا بولیا بھائی کے حال ہے مریض مٹھا جے دسیا بھائی بڑی تکلیف وچ
اس ڈورے اپنے منصوبے دے مطابق جڑے سوال تے جواب آپ بنائے او دے مطابق اس آکھیا شکر الحمدللہ۔ ہوں مریض جس ویلے یہ سنیا وہ میں تے تکلیف وچ مبتلا ہاں، یہ میں پوچھن آیا یا میری ہڈیاں ساڑن آیا، یہ آدھا شکر الحمدللہ، میں دسیا میں تکلیف وچ۔ تے ہوں مریض بڑے پریشان ہویا جواب سن، ہوں ڈورے تے وہ دی گل نہ کوئی سنی ہوئی آئی تے نہ وہ دی گل دے مطابق جواب دیتے آ، اس تے اپنے منصوبے دے مطابق ہی سوال کیتا تے آپ بھی جواب بھی دیتے آ۔ اس اگلا سوال کر دے، بھائی یہ دس خوراک کیڑی پیا لینا؟ اس ہوں پہلے جواب تو سڑے آ، اس آکھیا زہر پیا لینا۔ اس آکھیا کیا بات ہے، وہ تو جیڑی تے خوراک ہی کوئی نہیں، وہ تو بڑی بہترین خوراک ہوئی۔ تیجا سوال اس کر دیتا نال ہی ڈورے، علاج کدے کولوں کراندا؟ اس آکھیا ملک الموت تو علاج پہ کرا، اسرائیل کو علاج پہ کرا۔ جانے کیا بات ہے، اس نے جیڑا حکیم کیڑا وے جنی ہاتھ پاندن شفا ہی ملتی۔ یہ میرے دوستو وہی وجہ آ گیا سپیکر بچ تے ہن یہ واسطہ ہے تہاڈی تے میری گفتگو کرن دا بھی تے سنن دا بھی۔ اللہ تعالیٰ ساڈی تے کاوش انشاءاللہ قبول فرمانی، اپنی بارگاہ چ اس قبول کیتی، توفیق ہی تاں ہوئی ہے۔ یہ ڈیوٹی کرن والے نے بھی مالک صحیح ڈیوٹی کرن دی توفیق عطا فرمائے۔ صحیح ڈیوٹی جیڑی ہے نا کرنی وہ دسدی ہے خود بخود، ایک ہوندی ہے دعا کرنی، ایک ہوندی دعا کروانی، ایک ہوندی ہے دعا لینی۔ جیڑی ہوندی نا دعا لینی، یہ نہ کوئی الفاظ نہ کوئی پابندی ہے کہ اے کر تے اے نہ کر، یہ یار راضی کرن دی گل، جیڑا کر لوے راضی دعا ہو جاندی، وہ واسطے کوئی الفاظ دی قید نہیں۔ یہی مختصر ہے بیدمادن شرع و طریقت، ایک کال ہے ایک حال محمد، ایک کال ہے ایک حال محمد، ایک یہ ہے کہ حضور نے فرمایا کیا، ایک حضور کی کیفیات کیا۔ دوستو کلام الہی جڑا میں تواڈے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، بیلیوں ہن ٹھیک ہو گیا، تے آن دیو بہ جاؤ۔ سورت آل عمران آیت نمبر 164۔ اللہ فرما رہے ہیں بے شک اللہ نے بڑا احسان فرمایا جب انہی میں سے ایک رسول بھیجا۔ بے شک اللہ نے بڑا احسان فرمایا کس پر؟ مومنین پر۔ اللہ تعالیٰ اس کلام الہی وچ احسان جتلا رہے، اللہ دے ڈھیر سارے احسانات جتلائے نہیں، اپنے محبوب دی تشریف آوری دا احسان جتلایا ہوا۔ جتلایا کن ہے؟ اساں آج شور مچایا فلاں میلاد نہیں مناندا، فلاں حضور دی آمد دی خوشی نہیں کردا، ایوں تسی قرآن سن رہے ہو۔ اللہ فرما رہے ہیں کہ میں احسان مومنہ تے کیتا ہوا، حضور دی آمد دا احسان اللہ جتلایا کس نے؟ مومنہ۔ ہن جن دے اتے احسان ہویا خوشی تو اسی منانی ہے۔ چھوڑ ہوئے سجدہ دے گھر، انہوں نے خوشی ہونی، پتر ہویا۔ چھوڑ ہوئے گوندلاں دے گھر، انہوں نے خوشی ہونی، پتر ہویا ساڈے گھر۔ تے جڑے ہونی ہیں جے تے ہونی ہیں جڑے انہوں نے کہہ دیئے خوشی ہیں۔ احسان اللہ ایک خاص گروہ مخاطب کر کے احسان جتلا رہے ہیں۔ مخلوق ساری کی دی ہے رب دی،
احسان کے دیتے جتلایا جا رہا صرف مومنات نعرہ تکبیر، رسالت، حیدری، نعرہ صابریہ، نعرہ تاجدار کلس۔ مخلوق ساری رب دی ہے، احسان جتلایا جا رہا مومناں ایمان والےاں اُتے احسان جتلایا جا رہا۔ ایمان والےاں رب مخاطب کیتا ہے کہ تواڈے اُتے احسان پڑھنا والے اپنے آپ تے اے دعویٰ رکھ دین اور یقین کر دین کہ اسی مومن ہاں، ایمان والے ہیں۔ ایمان والا بڑی توجہ طلب بات ہے۔ اللہ کریم میرے آقا دی تشریف آوری زہری تو پہلے یا ایھا الذین آمنو اے ایمان والوں مخاطب کر دیاں نبیان، اللہ اکبر، نبیان خطاب آئی، نبیان دا خطاب آئی، نبیان مخاطب کرن واسطے اللہ تعالی ایمان والا کہہ کے پکار دیاں۔ تیرے تے میری آقا و مولا دی او شان ہے کہ حضور دی تشریف آوری زہری ہوئی تے جیڑی کتاب حضور تے نازل ہوئی قرآن پاک، اس قرآن پاک وچ حضور دیاں غلاماں رب تعالیٰ او خطاب دیتا جیڑا نبیاں نے دیتا جاندہ، ایک واری دیتا بھی نہیں، تقریباً 99 دفعہ قرآن وچ دیتا۔ اللہ تعالیٰ ایک خطاب دیتا، ہن ویکھنا یہ ہے مومن کون ہے جدے تے رب احسان کیتا ہے جتلایا ہے، وہ مومن ہیں کون؟ میرے دوستا اے بھی اس ذات دس جتا ہے جڑا خود احسان بن کے آیا، جدی ذات احسان ہوئی ہے اس خود دس دیتا ہے۔ مختصراً دوان دس رہے ہیں کیونکہ میں نے کوئی اعتبار نہیں کہڑے ویلے سپیکر بات تھڑک جائے۔ مختصراً دوان دس رہے ہیں تیرے جسم وچ، جسم تے روح دا بندہ مرکب ہے، جے بخار آ جائے تو تھرمامیٹر نال چیک کر سکتا بخار ہے یا نہیں، بلڈ پریشر تیرا ہائی یا لو ہو جائے بی پی اپریٹس نال چیک کر سکتا کہ ہائی ہے یا لو ہے، تو چیک کرنا میں ایمان والا ہاں یا نہیں، حب علی نال چیک کر۔ پتہ چلیا کہ نور محمد صلی اللہ علیہ وسلم روشن آہا آدم اجے نہ ہویا، اول آخر دوئے پاسے اوہ مال کھلویا، پر دسدا کدن ہے جی اکھ علی دی محبت نال روشن ہو۔ میں ہن دوان حدیث سنان لگا، یہ ہن گل تساں سنی ہے، گل انجے نہیں کیتی گئی، ترمذی شریف دی روایت ہے، مسلم وچ موجود ہے، میں اس شان پنجتن پاک اپنی کتاب وچ درج کیتا۔ حضرت ذر رضی اللہ تعالیٰ عنہ تو روایت ہے، فرماندن کہ مولا علی نے فرمایا مجھے اس ذات کی قسم جس نے دانے کو چیرا اور ہر جان کو پیدا کیا، مجھ سے نبی امی نے عہد لیا، ایگریمنٹ کیا میرے ساتھ، عہد لیا، اے علی کوئی مومن ایسا نہیں جو تجھ سے محبت نہ کرے اور تجھ سے دشمنی رکھے گا، صرف منافق۔ کوئی منافق ایسا نہیں جو تجھ سے دشمنی نہ رکھے۔ پتہ چلیا علی دا عاشق ایمان والا۔ ہن صحابہ کبار کس طرح چیک کر دیاں، قرآن بھی تساں سنیا، حدیث بھی سنی، ہن صحابہ دا طریقہ کیا وہ یہ آلہ استعمال کر دیاں یا نان کر دیں۔ ہن ویکھنا یہ ہے
کہ حضور دے صحابہ کیا اے تھرمامیٹر ایمان چیک کرن واسطے استعمال کر دیں یا نہ کر دیں. حوالہ سن لو، فضائل صحابہ کتاب دا نام ہے اور لکھن والا کون ہے؟ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ. بہت بڑی ہستی. آج سعودیہ والے بظاہر آتے دن اسی عملیاں عملین تے اپنے امام دیا گل ہی مان جا. امام احمد بن حنبل رحمت اللہ علیہ درج کر دیں کہ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ جب ہم نے مومن اور منافق میں فرق کرنا ہوتا تو علی کی وجہ سے فرق کرتے. علی کی وجہ سے فرق کرتے. اے ان فرق کرنے والا کون ہے؟ حضور دے صحابہ. آج اسی یہ تبلیغاں سنتے ہیں بڑیاں کہ صحابہ دے نام تے جماعتاں بڑیاں. پہلے ویکھنا ہے صحابہ دا عقیدہ بھی تے اختیار کر. صحابہ علی دی وجہ تو مومن نو بھی سنجان دے تے منافق نو بھی الگ کر دے. تو میں علی نے چھڑ کے کیویں ڈھونڈ سکتے ہیں مومن کون ہے تو منافق کون ہے؟ کیا صحابہ نے کوئی نہ پتا کہ داڑھی رکھنی چاہیے؟ کیا انہیں کوئی نہ رکھی؟ کیا نمازاں انہوں نے کوئی نہ پتا پڑھنیاں چاہیے؟ کیا روزے انہوں نے نہیں رکھے؟ حج، زکوٰۃ، قربانی اس سارے اعمال اپنے سامنے حضور نے کردیاں بھی ویکھیا وے، حکم دینیاں بھی سنیا وے. تے پھر وہ علی دی وجہ تو کیوں ڈھونڈ دے؟ اس واسطے کہ جنہاں نے ویکھن دی وجہ تو صحابی ہو بنے نا، ایمان دی حالت نال جنہاں ویکھیا تے صحابی بنے نا، انہاں اس زبان وچوں سنیا میں علی نال محبت کرنے والا ہی مومن ہو سی. جدن بھی مومن ڈھونڈنے علی نال محبت کرن والا مومن ہو سی. پتہ چلیا علی دیاں عاشقاں اتے اللہ اے سب تو بڑا احسان کیتا محمد مصطفیٰ دی آمد. ایک بندہ ٹور پیا ڈاکٹر کو نظر چیک کرا. اس آخیا ڈاکٹر صاحب نظر چیک کریا ہے، میری نظر کمزور ہو گئی. ڈاکٹر آخیا ویکھ آسمان تے کی ہے؟ اس آخیا جی چاند. وہ دام کا چاند تے تن پہ دس دے اس تو اگے بات فرشتے ویکھنے نہیں، ایڈی تے نظر تیری کام کر دی ہے پہ. جلیوں اجے بھی گل نہ سمجھ آوے. حضور دس چھڈیے جڑا احسان بن کے آیا جدن بھی ڈھونڈنے مومن نو علی دی محبت نال ڈھونڈ لویا. صحابہ کبار اس طرح ڈھونڈ دے رہے. آج تو علی نے چھڑ کے تے کیویں دن منان لگ پیا؟ تیرے منانے کیویں قبول؟ آج نالین دے تسی ویدے جھنڈے جلائے جاندے ہیں. حضور دے نالین دے جلانے چاہیے. لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد. رب فرماندہ میں شہر مکہ تیری قسم. کس وجہ تو؟ کیا میرا اتنے گھر ہے اس وجہ تو؟ ہجر اسود ہے، صفا مروہ ہے، میریاں نشانیاں، مقام ابراہیم ہے، بیت اللہ شریف ہے؟ نہیں، انہا وجہ تو میں نہیں قسم چاہی. میں قسم کس وجہ تو؟ وانتا حلم بہذا البلد. اے محبوب تو اس شہر میں موجود ہے، تیرے تلوے ان گلیوں میں لگے ہوئے ہیں، تیری خاک قدم کی وجہ سے میں قسم اٹھا رہا ہوں. اے شان ہے. علی دی محبت تو بغیر میرے دوستوں کدی بھی نہ اے احسان منان ہوندا، نہ سونے پان ہوندا، نہ سونے منان ہوندا. رحمان تے پھر دور دا تعلق رہ گیا.
रहमान तो दसे रहा है। अज तुसां वेखे झंडे हजूर दे नालैन दा अक्स लगे उन्होंने, वो सेम नालैन नहीं, झंडे दे उत्ते कपड़े दे झंडे उत्ते अक्स बनया हजूर दे नालैन दा। अज तुसां अपने घरां दे उच्चियां जाई ते लाए, इंजी गल है मस्कीना दे घरां ते ढेर लगे, क्योंकि हजूर फरमाया इस्लाम गरीबी से शुरू हुआ, गुरबा की तरफ लौटता रहेगा। मस्कीना और लौटता रहा। अज किसे दो मर्चां लाइयां, किसे दो लाइटां लाइयां, दो झंडियां लाइयां, जितना मस्कीनी नाल कीता जाए एडा जब कबूल होता। शाह वलीउल्लाह मुहद्दिस देहलवी आदन कि मेरे वालद हर साल बड़ा एहतमाम करते हैं मीलाद शरीफ दा। एक बारी गुरबत आई, कुछ मुयसर ना आया तो सिर्फ चने और गुड़ उत्ते ही तोहफा पेश कर दिता, तो दिल विच एक ना अफसोस जिहा, परेशानी बहुत जल दिल नाल अख बंद हुई कि हजूर दी जियारत नसीब हुई। वेखिया सरकार ही चने तनावन फरमा, जेडी मस्कीनी नाल दिता इतना जब कबूल। हुण मेरे दोस्तों मैं अर्ज कर रहा कि तुसां झंडियां उत्ते वेखे ना सरकार दे नालैन दे अक्स लगे हुए, नक्श लगे हुए। हुण इस नालैन उत्ते झंडे उत्ते नालैन सजाया गया है, अक्स उसका सजाया गया। हुण असल नालैन नूं लै लिया जाए, असल नालैन दे मकाम नूं मैं थोड़ा जिहा एक मुआजना समझाण लगा। उसनूं के शरफ हासिल है असल नालैन नूं, जिहड़ा अज असां सिरां ते रखे हुआ है, घरां उत्ते सजाया हुआ है, बनेरियां उत्ते लाया हुआ है। असल नालैन नूं की शरफ हासिल कि उस एक वारी या कुछ वारी सरकार दे कदम चुमे। ना सन पता ये चमड़ा किदों आया, ये किस चमार सीता वै, साने नहीं पता। सन इतना पता वै इस मेरे आका दे कदमां दे इस नालैन बोसे ले असीं ते अपने सिरां उत्ते झुलाने लाने बनेरे सजाने उहदे नाल, ते जिन्हां हजूर खुद चुमदे रहे सारी उह नाल असीं कंड कर छड़े। नालैन को शरफ यही, जरा सुन रुबाई मैं तैन इत्थे सुनाना, पिछले गालबन मैं उर्स ते भी ये सुनाइए दुआना। नालैन को शरफ यही कि तोहफा पाए रसूल है, कि हजूर ने कदमां दा तोहफा। नालैन को शरफ यही कि तोहफा पाए रसूल हैं, हसनैन अली फातिमा बोसा गाहे रसूल है। हसनैन अली फातिमा बोसा गाहे रसूल हैं, अदब करो असूल से इमरान कुर्बे रसूल से। अदब करो असूल से इमरान कुर्बे रसूल से, आले बतूल को न भूल यही रज़ाए रसूल है। रसूले पाक दी रज़ा खुशनूदी दा दरवाज़ा ए नहीं, ए ना छोड़ दे। पता चलिया मेरे दोस्तों इस मुख्तसर तशरीह विचों अल्लाह एहसान कीता मोमना उत्ते, जेड़ी ज़ात एहसान बन के आई है वो फरमांदे कि अली नाल मुहब्बत करन वाला मोमन। आखिर तक उम्मत विच ए हजूर ओ आला अता कर दिता, किसे उम्मती विच भी बह के तुसा चेक करना होवे, किसे जमाने च बैठ के चेक करना होवे, 14 सदियां पहले वालियां भी इंज ही चेक कीता, अज असा भी करना होवे ते इंज ही करना। जे तुहाडे बदन ते एलर्जी आ गई, तबीयत खराब हो गई, डॉक्टर कोल गए उस टेस्ट लिख दिते, जिस्म दी दुरुस्तगी वास्ते तुसां उस टेस्ट करवाए, खर्चा कीता, कर दिओ ना कर दे। ये शुगर का शक पै गया, शुगर का टेस्ट करा लीए, ए जी हैपाटाइटिस का टेस्ट करा लीए, ए जी कैंसर का करा लीए, करांदे हो ना करांदे। क्या ईमान की लोड़ कोई नहीं? ईमान वास्ते भी टेस्ट किया कर। ये नमाज़ां साहबा भी पढ़ते हैं, रोज़े, हज, ज़कात, कुर्बानी, कुरान उन्होंने सामने नाजल होंदा रहा, वो सुनते रहे डायरैक्ट उस जबान विचों। पर जदन भी उन्हें नवे किसे ढूंढना होवे ना, नवा उन्होंने जाके कोई रलिया वै, उन्हें परखना होवे ईमान वाला है या नहीं,
وہ علی دا ذکر شروع کر دے علی پاک دی وجہ تو وہ ڈھونڈ دے کہ ایمان والا ہے بھی کہ نہیں میرے دوستوں اے وہ اللہ ہے اج دا درس تسی یاد رکھنا میں کس آلے نال تسی چیک کر سکتے ہو مومن ہے یا منافق ہے اگلی گل تے بعد دی ہے کہ احسان ہی دیتے ہویا بھی ہے یا نہیں یہ احسان ہی نہیں ہویا جھگڑا کا دا اس کیوں منانا میں جدے اتے ہوئی ہی نہیں جدے اتے احسان ہویا منانا تے اسی ہے نا جدے اتے ہوئی ہی نہیں احسان میں آدھا بھائی سیدن ولی دے نام لے ماں صابر پاک دے نام لے ماں تساں اپنے کان اگے کرنے میں کوئی اور دلیل دین دی ضرورت نہیں بھئی یہ سرکار دی محبت رکھن والے سرکار دا پیار رکھن والے جدے نال اس دنیا چ محبت ہے آخرت دی سنگ نصیب ہونا ٹھیک ہے حضور ایمان والے دی سنجاب دسی ہے کسی جگہ تو ڈھونڈنا ہوئے چاہے مندر وچ تو بہ کے ڈھونڈنا ہوئے چاہے تو کنیسہ چ بہ کے ڈھونڈنا ہوئے چاہے کلیسہ چ بہ کے ڈھونڈنا ہوئے چاہے مسیتی بہ کے ڈھونڈنا ہوئی چاہے خانے کعبے بہ کے ڈھونڈنا ہوئی ڈھونڈ اسے طریقے ہی سکتا میں علی دی تعریف شروع کر جے مولا علی دی تعریف چنگی لگن لگ پوس میرے تک اسے سوال کیتا استغفر اللہ باز اللہ کہ لوگ یہ مائنس نفی دیاں گلاں کر دیں ساڑی یہ حیثیت نہیں ایسی ترکڑی رکھ کے تولی سان اختیار نہیں دیتا گیا سان ادب واسطے آکھیا گیا کہ ادب کر محبت آلیاں دی پہچان ہو جاندی کس تو ادب تو وہ بادب لوگ استاخیاں نہیں کر دے استاخی انہاں دا طریقے ہی نہیں لیکن اے تے ویکھ مقام اور مرتبہ دین والے کن دیتا اے جنہ اتے احسان ہویا وے اے او ذکر کر دے نہیں چہرہ اکھیں کھولیاں تے علی چہرہ مصطفیٰ ویکھے کسیرہ مجسر نائیں شد سعادت بکعبہ ولادت بمسجد شہادت پوری سیرت مجموعی طور تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے تو پوچھ لے ابن عساکر درج کر دیں فرماندن مجھے اس ذات کی قسم جس کے قبضہ قدرت میں میری جان ہے میں نے نبی کریم صلی اللہ علیہ وسلم کو فرماتے ہوئے سنا علی کے چہرے کو محبت سے دیکھنا عبادت ہے ہن میرے دوستا جی اے تعریفاں لگن چنگیاں تے واتے ان میلاد منانا چاہیے تے جے اے تعریفاں نہ سکھان تو وات کائیں دا میلاد وات کائیں دی یاد ہن سن میرے آقا میلاد کے میں منایا اگلی ہن تین گال دسنا مومن ایمان والا میں ہن تین اگلی سمجھنی چاہیے تین دلیل دینی چاہیے دلیل سن ان جڑے منکر ہو انہوں دلیل رب بھی نہیں دیتی شیطان نو رب بھی فرمایا ہے جس نے سا کیا ہے نا اے بھی مخلوق ہے تو میں بھی مخلوق ہوں رب فرمایا دفع ہو جا قیامت تک تیرے تو میری لعنت ہے کوئی دلیل نہیں دیتی رب لعنت پا کے دفع کر دیتا اپنی بارگاہ چو تھک دیتا ایمان والے واسطے دلیل سن دلیل ترمذی کتاب دا نام ہے سیاستہ دی کتاب ہے میں سن کتاب نو ادھے حوالے سراج یزداں اپنی حدیثاں دی کتاب وچ درج کیتا صفحہ 212 سن ذکر 12ویں والے ادا ہن صفحہ بھی تین یاد رہا سی 212 ٹھیک ہے ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی فرماندن کہ میں نبی کریم صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں حاضر ہوا تو میں نے دیکھا حضور ممبر پر تشریف فرما ہے اے ممبراں تے بہ کے گلاں دسنیاں تیرے آقا دی سنت آج دے کئی پیر فقیر یہ گلا چھپان واسطے نا اپنے چے وصف نہیں ہوندا کارے پاکاں بر کے آساس خود بغیر امی فرماندن پاکاں دے یہ کام اپنے اتے نا منسوب کر کے اور بےدبی کر گستاخی کر تیرے جے وصف نہیں کہ دس میرے چے نہیں جے ممبر اتے بہ کے گل نہیں دس سکدا پر جیڑا دسدا وے او دے تے عیب نہ چونا اور گستاخ اور بےدب پہ ہونا
تو پھر اے چھپانا انہیں ڈیوٹیاں نہیں کی تھیں. آج خواجہ غریب نواز دیاں ملفوظات پڑھ کے ویکھ لے تن بخاری مسلم دے حوالے مل سن. خواجہ نظام الدین اولیاء دے پڑھ کے ویکھ لے, حضور غوث پاک دے پڑھ کے ویکھ لے, تین پتہ چل سی کہ انہاں علم بے کے ممبران تے تقسیم کیتا, کیونکہ وہ جان دے آن کہ ساڑھے بابے دے بارے ویچی, شہنشاہ ولایت دے بارے ویچی, اور جیڑے ایمان آلیاں دی سنجاپن انہاں دے بارے ویچی. حضور فرما گئے نا آنا مدینہ تو العلم والی ان بابوں کا, کہ میں علم کا شہر ہوں, اور یہ شہر کھلتا اس پر ہے جو در علی سے گزر کے آئے, کیونکہ اس کا در علم نبی کا, علم نبی کے شہر کا در, دروازہ, باب علی, کہ جیڑا اتھو گزر کے آوے اس اتے کھل دا, ہر کسی اتے اے دروازہ نہیں کھل سکتا. انہاں ممبران اتے بے کے گل دسی ہے. ابن عباس فرماندن کہ میں حضور دی بارگاہ چ گیا, ویکھیا سرکار ممبر اتے تشریف فرمان, اور پوچھ دین کہ صحابہ میں کون ہوں؟ عرض کیتی گئی تسی اللہ دے رسول ہو. فرمایا سنو میں محمد بن عبداللہ بن عبد المطلب ہوں, کہ صرف میرا تعارف نہیں کہ میں اللہ دا آخری رسول ہاں, میں اللہ دا محبوب ہاں, حبیب ہاں. میرا شجرہ بھی یاد رکھو, نالے بھی دسیا کہ میں کدے وچوں آیا ہوں ظاہری طور تے, میرا نور کنہ پشتاں وچوں آیا ہے. فرمایا میں محمد بن عبداللہ بن عبد المطلب. جب اللہ نے مخلوق کو پیدا کیا تو مجھے سب سے اچھوں میں رکھا. اے ہی ذکر ولادت بزبان مصطفیٰ. آج کسی دی گھڑے یا قصہ نہ دوان سنا رہے ہیں, او میلاد سنا رہے ہیں جیڑا میلاد والے آپ سنایا ہے, او میلاد شریف تسی سن رہے ہو. حضور فرمایا جب اللہ نے مخلوق کو پیدا کیا مجھے سب سے اچھوں میں رکھا, پھر ان اچھوں کی دو جماعتیں کی, مجھے سب سے اچھی جماعت میں رکھا, پھر ان کے کئی قبیلے کیے, مجھے سب سے اچھے قبیلے میں رکھا, پھر ان کے کئی گھر کیے, مجھے سب سے اچھے گھر میں رکھا. یاد رکھ لو میں ذاتی طور پر بھی سب سے اچھا ہوں, میرا گھر بھی سب سے اچھا ہے. ہوں تو گل صرف یہ یاد رکھنی ہے, احسان ہویا کہ دیتے ہیں مومن کون ہے, مومن چیک کرنا ہوئے تو کیویں کرنا ہے. یہ 10 کون گیا میلاد والا, اے گل یاد رکھنی ہے. اج ایتھوں ہی ڈنڈی مار جاندے نے, ڈائریکٹ ہو جاندے نے. قرآن پاک اے تے بڑے فخری انداز چاہتے ہیں جی مومن دی گل. بھائی یہ تو دسدا میں یہ بھی دس نا مومن دی سنجاپ کے ہے, جے مومن ہی نہ ثابت پہ آندا ہوئے فضائل دے نال کیویں منسوب ہو سکتے ہیں. فضائل تے تو تا منسوب کر جے مومن ثابت ہو جائے. کسے سوال کیتا, پوچھیا کہ جناب وہ کیڑے صحابہ کہ جڑے علی پاک نال دشمنی کر دے رہے. میں کہا موٹی جی گل سن لیا, تن یاد رکھنی چاہیے. مسند امام احمد وچ حدیث موجود ہے, کثیر حدیثاں دی کتاباں وچ اے حدیث موجود ہے, مشہور ترین حدیث ہے. میرے آقا خم غدیر اتے جڑا خطاب فرمایا, کیڑے کلام الہی تلاوت حضور فرمایا. زید بن ارقم تو بھی روایت ہے, میں اس نے اپنی کتاب سراج یزداں چ بھی درج کیتا, شان پنجتن پاک وچ بھی درج کیتا. حضور فرمایا سارے مخاطب کر کے فرمایا سنو, حضور واپس آ رہے ہیں حج تو, جڑے اگے صحابہ چلے گئے انہوں نے واپس بلایا, جڑے پیچھے رہ گئے انہوں نے انتظار کیتا ہے. اتھے ممبر بنایا گیا, علی پاک دا حضور ہاتھ پکڑ لیا ہے, ممبر ہوتے ہوں خطاب کر رہے ہیں. فرمایا کیا تم جانتے نہیں کہ میں تمہاری جانوں کا تم سے زیادہ مالک ہوں؟
النبی اولا بالمؤمنین من انفسہم، مومن کی جانوں کا مالک ہوں. ہن جڑے مومناں نو بول پے انہاں آکھیا یا رسول اللہ کیوں نہیں؟ ایتھے بھی گل کدی پئی ہوندی ہے؟ مومن. یہ تے پھر بعد دیاں اگوں ونڈاں نا، یہ علیحدہ علیحدہ اگوں مقامن شانن، گل پئی ہوندی مومن دی. فرمایا کیا میں تمہاری جانوں کا والی نہیں؟ عرض کیتی گئی کیوں نہیں، تسی ساڈی جاناں دے والی ہو. اس تو بعد فرمایا جنہ دا میں مولے انہاں دا علی مولے. یہ قدن فرمایا یہ پہلے پاک کروا کے جنہ دیاں جاناں دا میں مالک ہے انہاں دا علی مالک. ہن اے حضور لاسٹ تے حدیث جس ویلے ساری وصیت امت نو کر دیتی ہے اس حج تے، اس وقت حضور اے بھی دس دیتا کہ مومن دی سنجاب کے ہے. تاں ان عاشقاں فرمایا ہے علی شاہ مرداں امام کبیرہ کہ بعد از نبی شد بشیر النذیرہ. نبی کریم صلی اللہ علیہ وسلم دے زہری وصال تو بعد بشیر النذیرہ دی ڈیوٹی کرن والے مولا علی پاک. ہن کوئی بھی صحابی بھی پہچاننا میں اسے فارمولے نال پہچاننا جڑا نبی دسیا. صحابیت دی پہچان بعد از نبی حب علی ہے، مومن دی پہچان قیامت تک حب علی ہے. کیونکہ میں کولا نہ پیادا تو صحابہ دا کول بھی سنا چکے ہیں تے مصطفیٰ دی حدیث بھی سنا چکے ہیں. یہ سرکار فرما کے گئے کہ جنہ بھی پہچاننے، یہ آج ممبراں تے گلاں میرے دوستوں نہیں دسیاں جا رہی ہیں. اگر ممبراں تے گلاں دسیاں جا رہی ہوندیاں یہ خلا واقعہ نہ ہوندا. دشمن اتھے وار نہ کردا، بار بار اسے جگہ تے وار ہو رہے ہیں. کیوں ہو رہے ہیں؟ اس واسطے کہ اسی ممبراں تے نہ ایک گلاں دس دیاں پہ تے نہ سنن والے سن دین پہ. انہاں پتہ نہیں سنیت کے بنا لی، سن ہو جان دا نہ سننی ہے. اور توں یہ جان دس چھڑ سنی نسی نہ جان دے نہ اسی شیعہ نہ جان دے ہیں. اسی اتنا جان دے ہیں خواجہ اجمیر سن کلمہ پڑھایا ہے، جس سن کلمہ پڑھایا نالو دس کے گیا شاہ استو حسین بادشاہ استو حسین، دین استو حسین دین پناہ استو حسین، سرداد نداد دست در دست یزید حقا کے بنا لا الہ استو حسین. تکبیر، نعرہ اے میلاد سن پر پہلے پہچان کر کہ حب علی نال دیاں منظوریاں، یہ حب علی نال دیاں منظوریاں. تو جس ویلے یہ گل سمجھ آ جائے تو وقت ضرور احسان منا. وقت تیرے تے ہی ہویا ہے احسان منان دا، وقت حکم ہے تین، وقت نعمتاں دا چرچا کرن دا تین حکم ہے. وقت بے شک پڑھ نی سیو میرے آقا، نی سیو میرے آقا، نی سیو میرے آقا، آقا کرم کمائے، آقا کرم کمائے، کل نبیاں دا سلطان نی پڑھو صلی علی حق صلی علی، پڑھو صلی علی حق صلی علی، پڑھو صلی علی حق صلی علی، پڑھو صلی علی. گھر گھر خوشیاں ڈیرے لائے، گھر گھر خوشیاں ڈیرے لائے، ایمان سلامت شکر بجائے، ایمان سلام مطلب حب علی سلام، ایمان سلامت شکر بجائے، اللہ نے احسان جتائے، اللہ نے
احسان جتائے اے سخن پاک قرآن نی پڑھو صلی اللہ حق صلی اللہ پڑھو صلی حق صلی اللہ پڑھو صلی اللہ حق صلی اللہ پڑھو صلی اللہ میلاد مناؤ یاد مناؤ میلاد مناؤ یاد مناؤ سونے دے اوصاف سناؤ سونے دے اوصاف سناؤ گلیاں کوچے خوب سجاؤ گلیاں کوچے خوب سجاؤ اے بخشش دا سامان نی پڑھو صلی اللہ حق صلی اللہ پڑھو صلی اللہ حق صلی اللہ پڑھو صلی اللہ حق صلی اللہ پڑھو صلی اللہ احسان الہی ذات نبی دی احسان الہی ذات نبی دی بات الہی بات نبی دی بات الہی بات نبی دی کھاندے سب خیرات نبی دی کھاندے سب خیرات نبی دی رکھ یاد ہمیشہ دان نی پڑھو صلی اللہ حق صلی اللہ پڑھو صلی اللہ حق صلی اللہ پڑھو صلی اللہ حق صلی اللہ پڑھو صلی اللہ جھنڈا چڑھیا سخی دا اول چانن خفی جلی دا اول روشن نور نبی دا اول روشن نور نبی دا اول اے خالق بخشے شان نی پڑھو صلی اللہ پڑھو صلی اللہ صلی اللہ پڑھو صلی اللہ ماہ نور مبارک چڑھیا ماہ نور مبارک چڑھیا مدنی ماہی ویڑے وڑیا مدنی ماہی ویڑے وڑیا سنی عمران کلے جا ٹھریا سنی عمران کلے جا ٹھریا اے خوشیاں دا اعلان نی پڑھو صلی اللہ صلی اللہ پڑھو صلی اللہ صلی اللہ پڑھو صلی اللہ اے تساں سنیا کھاندے سب خیرات نبی دی فرق اتنا کہیں حلال کر کے کھاندے تو کہیں حرام کر کے کھاندے سارے ٹھیک ہے ہن میرے دوستوں میلاد شریف تساں سنیا مومن دی پہچان سنے ہن اگلی گل اج دی رات عروج اتے میرے صابر پاک دور سے پاک جنہ دا اعلان ہے ازاں روزے کی آمد از خدا حکم فلا تنہر نہ رفتہ از درم معروم ہرگز دستے سائلہ فرماندن جب سے اللہ کا حکم یہ ہم نے سنا ہے وَمَّ السَّائِلَ فَلَا تَنْهَرْ سائل کو مت جھڑکو فرمایا اس دن کا باخدا میرے دروازے سے کوئی سائل خالی ہاتھ نہیں گیا نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری
جس ویلے تشریف آوری ہوندی ہے ایو جی ہستیاں دی جس ویلے تشریف آوری ہوندی نا وکھرا جہا سلوک ہوتا نشانیاں بھی وکھریاں جیاں ہوندیاں گھر گھر جمن لالیاں تے گھر گھر جمن کان کدی کدائیں جمدے ہونس جنہاں دا نا آپ دی ولادت ہون والی ہے صابر پاک دی ولادت تو پہلے مائی صاحبہ خواب وچ ایک ہستی نے ویکھیا سبز لباس پایا ہوئے تے آ کے مبارک دین دین تے سر تے ہاتھ رکھ دین فرمان دین بیٹی اللہ تعالیٰ تین لا مثال ہیرا عطا فرما رہا ہے تے میری خواہش یہ ہے کہ اس بچے دا نام میرے نام تے رکھی جانے جناب دوڑا نام کے ہے جانے مین علاء الدین آکھیا جاندہ ہے خضر آکھیا جاندہ ہے تو میرے نام تے علاء الدین رکھی کچھ دن گزرے مائی صاحبہ پھر خواب ویکھیا خواب وچ ایک اور شخصیت ویکھی اگے نالو بھی چاننے نور ہی نور ہر منے سرور ہی سرور ویکھیا تے انہاں بھی آ کے بشارت دیتی مبارک دیتی اور فرمایا بیٹی اللہ تین بڑا سونا بچہ عطا کر رہا ہے صابر بچہ عطا کر رہا ہے پر میری خواہش یہ ہے اس مبارک نام دے نال کہ اس بچے دا نام میرے نام تے علی رکھے مولا علی دی ملاقات ہوئی تیسری دفعہ زیارت ہوئی سونا مدینے والا تشریف لے آیا پھر انجی آ کے مبارک دیتی فرمایا نسل بھی میری ہے اصل بھی میری ہے میں مبارک دین واسطے آیا اللہ تین میری اس نسل وچوں بڑا سونا لال عطا کر رہا ہے لا مثال لال عطا کر رہا ہے تے اس بچے دا نام میرے نام تے احمد رکھیں جس ویلے سرکار دی ولادت ہوئی تے آپ اپنے خامد نو شاہ عبد الرحیم عبد السلام نو عرض کیتی کہ میں نے اے ترے بشارتاں ہوئی ہیں فرمایا یہ کیڑی مشکل گل ہے رلا کے رکھ دے علاء الدین علی احمد صابر پھر بابا جی یہ لقب عطا کیتا یہ پاک پتن چاہ کے یہ صابر دا لقب ملیا ہن میں تن ذکر سیدن دے وچوں ذکر صابر سنان لگا تاکہ یہ بھی حاضری ہو جائے یہ مائی صاحبہ علی بھی حاضری ہو جائے یہ ذکر سیدن نال ہوندی ہے حاضری میرے سیدن ولی پا برینا ننگے پیریں اتھو سفر کر کے سائیں گلو دے نال کلیر شریف حاضری دیتی ہے سائیں گلو دا پوترا بھی آیا بیٹھا ہے سرکار دی محفل وچ تے آپ اے سفر کر کے گئے کلیر پاک حاضری دیتی ہوں جس ویلے گئے نا حضوری ہوئی اگے میں میرے خیال ہے سفر کلیر کئی دفعہ سنا بھی چکا میں ان فیضان سیدن سرکار اتنے کتاب بھی لکھی ہوتے میں درج بھی کیتا میں یہ ایک واقعہ تن سنا لگا ایک دفعہ حضور فرماندے نا گلو کلیر دی نگری دی تھوڑی جی سیر کریے تے اج سیر ایک اے دیگاں والے منے چلیے یہ دیگاں والے کو پوچھئے یہ دیگاں کیوں پہ پکاند ہے انہاں دی منتاں پوریاں ہوئی ہیں آپ پوچھئے تو صحیح یہ کیوں پہ پکاند ہے ادھے تے ٹور پہ سرکار جا کے انہاں ویکھیا ہے کن جا کے دیگ والے پہلا بندے نے سلام دیتا اس جواب دیتا پوچھیا حضور کہ دوڑی کے منت پوری ہوئی ہے تسی دیگ پکا رہے ہو اس آکھیا جی میرا بڑا عجیب جہا معاملہ فرمایا دس اے حضور وہ واقعات ہیں جڑے کلیر شریف تو واپس آ کے سنایا اے انہاں وچوں اے واقعہ فرمایا وہ دسن لگ پیا جی میں ایک وپاری ہاں ایک تاجر ہاں گھوڑیاں دا وپار کردا میں بڑے 2 گھوڑے خریدے تو میں سہارنپور منڈی وچ بیچنے ہاں رات درگاہ شریف میں رکے ہاں آ کے اتھے قیام کیتا کلیر پاک اتھی گھوڑے بدے نال میں سلام پیش کیتا دعا کیتی تو میں عرض کیتی حضور اگر میرے 2 گھوڑے 1000 روپے دے وک گئے نا تو میں آ کے دیگ پکا سکتا جڑے میں منت منی سویرے میں اٹھیا جڑا میرا چنگا گھوڑا آنا اور راتی چورا کھول لیا وہ تو کھڑے ہی کوئی وہ جڑا لسا کمزور گھوڑا وہ کھڑا بڑا پریشان ہویا چنگی منت پوری ہوئی جڑا میں انہیں صاف کیتا اسی کالے پہ جانے ہیں شکوا کے دو کرن لگ پڑی انتظار نہ کر دے کہ وہ کرم کیڑے راہ پہ کردا اے شکوا کرنا جلدی نہ کیتی کرو جلدی دے کام شیطان دے کام مالک پتہ نہیں کیویں سواردا پیا ہوندا کیویں سجاندا پیا ہوندا وہ سن تکلیفاں دے کے بھی سجاندا ہے ایمان والے اتے دنیا تنگ ہی رہندی ہے حضور فرمایا غم میرا رفیق ہے غم میرا ساتھی ہے یہ غم
ہوں سویرے جس ویلے اس گھوڑا ویکھیا بڑا پریشان ہویا، میرا چنگا گھوڑا تو کھل گیا، خیر اس نے صاف کیتا دھوتا، انجے پریشانی نال ہی سہارنپور منڈی چلا گیا، ایک سائڈ تے کھڑا ہو گیا کہ کتنے دا بکنا میں، تھوڑے جے پیسے دا بکنا، مایوسی دیاں نا امیدی دیاں سوچاں وچ گم۔ اتنے نے ویکھیا ایک بڑے سونے بابا جی آ گئے، انہیں آکھیا بھائی ایک کو مول دساں گھوڑا دینے تے دے چھڑ۔ میں کہ جی دسو، انہاں کہ 1000 روپیہ لینے، اے لے لے اے گھوڑا میں چل، تیرا گھوڑا میں پسند۔ میں کہ میں تو منگ دے 1000 آس، باویں ایک ہی چو دے وے باویں 2 چو دے وے، یہ تو دی گل ہے۔ اس میں نے کی چو دے چھڑیا، گھوڑیاں دی تو گل ہی کوئی نہیں ہوئی، گل 1000 دی ہوئی ہے، وہ میں لب گیا۔ میں گھوڑا انہوں پتایا 1000 رہا، تو جی وہ دے گا کے پکاندہ تھا۔ سرکار اس نے چھوڑیا، خوش ہوئے، اگلے کول گئے نال جڑا دیکھ پہ پکا، ان بھی سلام دیتا، وہ کو بھی پوچھیا تو دیکھ کے میں پکاندہ پہ، کیڑی تیری منت پوری ہوئی؟ اس کہ جناب میں غریب بندہ تو میں دودھ ڈونا وا، دودھ دا کم کردا وا، دودھ دیاں تو سیر اتے دودھ چاہ چاہ کے تھک گیا۔ میں آ کے عرض کیتی حضور میں غریب بندہ، گھوڑا تو میں لے نہ سکتا، کوئی میرے کو سواری نہیں، ہوں دودھ بھی نہ چاہ سکتا، مہربانی کرو کوئی میں سواری عطا کر دے۔ اج رات میں سرکار دی زیارت ہوئی، فرمایا 2 گھوڑے درگاہ تے بننے، انہیں جڑا چنگا لگ دے یو کھول، یعنی جی میں جڑا چنگا لگا میں کھول لیا، میں وہ دودھ بھی ڈویا ہوا تو ہوں میں منت پوری پہ کرنا۔ حضور مسکرائے، فرمایا وہ 1000 چاہیے، انہوں دے چھڈیا سے گھوڑا چاہیے، ایک ہی چکرے 2 چکرے۔ یہ انہاں دیاں کرم نوازیاں، سب تو بڑا احسان حضور دی تشریف آوری تے پھر انہاں پیاریاں دا پیار، اے شاءاللہ دلاں سلامت ہے۔ میرے دوستوں، مالک کائنات ساڈی حاضری اپنی بارگاہ قبول و منظور فرماوے، اور اس تو بعد محفل سماع اسی ساڈے قوال بھی بڑے سریلے قوال ہیں، مالک انہاں نے بڑا صورت ساز عطا کیتا ہے، درباری قوال ہیں ساڈے، انہاں دی قوالی بھی سننی ہے رل کے تے دعا وچ بھی شامل ہونا۔ اج دی رات بڑی قیمتی رات ہے، اس نے ضائع نہیں کرنا، ٹھیک ہے۔ ایک نال میں اور بھی تمہیں چھوٹی جی خوشخبری سنانا چاہنا، اے میں اصل بھائی صاحبہ کو مہر لوانا چاہنا، انہاں مہربانی فرمائی ہے، کرم نوازی ہوئی ہے۔ ساڈے کول عزیز بٹی ٹاؤن جتھے آپ دے پوترے آفتابے دوترے آفتابے سیدن دا درگاہ ہے، آپ آئے نا بچپن وچ حضور آفتابے سیدن مائی صاحبہ کول اتنے سانے آئے، تو باقی صاحبزادے ادبن مائی صاحبہ دے گوڈی ہاتھ لاندے ہیں، آپ سارے نال چھوٹے ہیں، بابے آفتاب شاہوری سونے شاہوری سیدن ولی سدے ہیں، میرے والد محترم پیر آفتاب احمد شاہ صاحب نے، آپ آئے نا تے آپ بچپنا تے مائی صاحبان باقیاں مائی صاحب فرماندے ہیں اپنے بچیاں کہ تسی میں نا سینے نال لگ کے ملے کرو، تو ادبن سارے نا مائی صاحب دے قدمی ہاتھ لاندے تے اے جس ویلے آئے بابے آفتاب شاہوری تے اے اونے مائی صاحب انج ہاتھ کھولے نا تے اے پچھو آئے دوڑ دے ہوتے آ کے جفا نہ پا سینے نال لگے، فرماندے نے بٹ ہڈ پا چھڈی، مانگ کے منگنا، مانگ کے منگ۔ ہوں بچپن دا خیال آپ اکثر فرماندے آن، وہ میرے منہ نکلیا جی میں کہاڑی لینی، آپ فرمایا جا کو اور شاہ منگے آ مانگ، بات بھی میں جانے ہوئی اسرار، فرمایا ٹھیک ہے۔ آپ فرماندے نے جڑی بائی ہے ادھن دی میرے گل پئی ہوئی ہے، ساری زندگی بائی تو میرا نہیں سر چھٹیا، یہ اس جڑے میں وہ گل کیتی تے آپ عطا کر دیتی، کہاڑی بات بائی ہے جڑی لب۔ او میرے دوستوں، انہاں مہربانی کیتی ہے، آپ دی درگاہ عزیز بٹی ٹون، لیکن او بوڑ دا بوٹا تسی انجی سمجھو گملے چ لگے آ، اتھے او نہ ہوں اسی سمان دیا، جمعے دے اجتماعی کوئی نہ سمان دے، اور رستے ساڈ اگے 2 حصے اندر تے 4 حصے باہر ہوں۔ ہوں مہربانی ہوئی ہے، نال ہی تھوڑے جے فاصلے اتے انہاں کرم نوازی فرمائی ہے، 8 کلے جا عطا کر دیتے، اور اتھے اسی رات دن میں اس جمعے تے بھی دوستان دسیا ایک خاص وجہ تو ہے کہ میں کوئی محفلہ مدرسیاں نے چندیاں واسطے نہیں دسیا، میں دسدا اس تو پیاں ایک تعاون ضرور کریا ہے نا، دنوں میرے کو ٹائم نہ منگیا ہے، میں ٹائم دوڑے ہی کم لگے ہاں، دوڑی جا سنگی بناندے پین، او دے وچ تسی شامل بے شک جسمانی طور تے ہوگو، وہ دوڑا اپنا کام او دے وچ ضرور،
لیکن اے ذہن وچ میں ایک دن ایک خوشخبری بھی سنانا چاہتا کہ مالک مہربانی فرماسی انشاءاللہ تعالی جڑا اپریل وچ عرس پاک ہوندا سالانہ صابری عرس مبارک حضور آفتاب سیدن دا دل اے ہے، لیکن ساڈا ارادہ مالک دے ارادے دے تابع جویں اس دی مرضی ہوئی ہونا انجی ہے تے اسی اس تے راضی ہیں۔ میرے صابر پاک فرمایا صابر بہشت و دوزخ بر عاشقاں حرام است، ہر دم رضائے جانا رضوان شدست مارا، کہ اسی اس دی مرضی اتے اس دی رضا اتے راضی ہاں، لیکن انہاں مہربانی کیتی ہے اتھے انشاءاللہ تعالی او تعمیر دا سلسلہ جاری اساری ہو چکا ہے، ہونی ہویا ہے، جویں جویں مالک مہربانی فرماسی آسانیاں کردہ جاسی تے اے اجتماع ارادہ اے رکھ دے ہاں کہ دوڑا اپریل دا جڑے نویں سال دا چوتھے مہینے دے پہلے ہفتے ہوندا ہے وہ انشاءاللہ تعالی اسے جگہ اتے رکھیے۔ وہ سارے دوستان پھر اودے نال ساڈے رابطہ ٹیم ملک وکیل ہو رہی ہے، سارے جہانگیر ہو رہی ہے، اطلاع سارے منڈی والے سنگی سارے بڑی سونی ڈیوٹی دیندے، نعیم شاہ ہو رہی محفلاں ساریاں بڑے سونے اپنی افضل ہو رہی کراندے، جویں جویں یہ سنگی پھر اطلاع ساریاں تک پہنچا لیا سن۔ ہوں اس تو بعد محفل سما بھی سننی ہے، لیکن محفل سما تو بعد پہلے ختم شریف دی سارے مل کے دعا کر لئیے، اس دعا شامل اس بعد وچ اجتماعی طور تے دعائے خیر جڑی ہے وہ قوالی تو بعد کی